دیوے میں بال آندے نیں حیاتی نوں۔ واہ۔ دیوے میں بال آندے۔ جناب، تہاڈے قدماں تے شعر ہے کہ دیوے میں بال آندے نیں حیاتی نپیڑ کے، واہ۔ شعاواں نوں تائی رکھیا اے چواتی نوں۔ دیوے میں بال آندے نیں حیاتی نپیڑ کے، شعاواں نوں تائی رکھیا اے چواتی نپیڑ کے، ہنیرے دا پھوگ سارا تک لے پھرول کے۔ ہنیرے دا پھوگ سارا تک لے پھرول کے، سورج نوں لے کے آندا اے راتی نپیڑ۔ سورج نوں لے کے آندا اے راتی۔ بلیاں اتے رکھ کے سورج، بلیاں اتے رکھ کے سورج، بھائی سبحان اللہ۔ ساڈے اندر وگ کے سورج۔ بلیاں اتے رکھ کے سورج، ساڈے اندر وگ کے سورج، تاں راتاں توں لوری سندا اے۔ اچھا۔ تاں راتاں توں لوری سندا اے، کوئی جگراتے جاگ کے سورج۔ واہ، بڑا شعر ہے صاحب، بڑا شعر۔ واہ، بڑا۔ بلیاں اتے رکھ کے سورج، ساڈے اندر وگ کے سورج، تاں راتاں توں لوری سندا اے، کوئی جگراتے جاگ کے سورج۔ تے لکھنا ہے کہ قطعہ ہے کہ شیشے وچ تریڑاں تیری ذات۔ واہ واہ۔ شیشے وچ تریڑاں تیری ذات دیاں، گلاں بہہ کے چھیڑاں تیری۔ شیشے وچ تریڑاں تیری ذات دیاں، گلاں بہہ کے چھیڑاں تیری ذات دیاں۔ میرے ہتھ توجہ کرنی سر۔ گادھی کوکے سر دے اتے باہیں رکھ کے۔ گادھی کوکے۔ گادھی کوکے سر دے اتے باہیں رکھ کے۔ شاباش۔ ڈلاں راتی گیڑا تیری۔ ڈلاں گیڑا، ڈلاں راتی گیڑا تیری ذات دیاں۔ ایک ہور شعر لکھنا ہے کہ اپنی ذات نوں